دینار سے ہوتی ہے پرکھ مومن کی اور منافق کوئی میزان برا لگے منافق کوئی میزان برا لگے سرکار دی کملی دی حوالے نال اس زاویے نال مولا دی شان شان دی آدی ہے اساں بھی سرکار دی کملی دی حوالے نال فضائل جناب دی نظر کرنے دے ہاں ماشاءاللہ ماشاءاللہ سہی سونی کملی وا